المؤمنین اور سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں کولوں پوچھ لیندے ہیں اماں جی دسو تواڈے ویڑے آਉਣ والا کیڑیاں شاناں نال پیدا ہویا ہے؟ فرماندیاں نے جدوں میرا لال میرے شرینے پاک وچ آیا ہے مینوں پتہ ہی نہیں لگا، مینوں کوئی بوجھ محسوس نہیں ہویا، کوئی سکل محسوس نہیں ہویا، کوئی تکلیف محسوس نہیں ہوئی۔ جویں عامہ عورتاں نوں مصیبتاں آوندیاں نے، مشکلات کو دوچار ہوندیاں نے، میرے واسطے ایسا کوئی مسئلہ پیدا نہیں ہویا۔ اماں جی تانوں کیویں پتہ لگا ہے؟ فرمایا اکو طریقے نال مینوں پتہ لگا ہے۔ اماں جی او کیڑا طریقہ ہے؟ فرمایا جدوں میرا لال میرے شکم دی زینت بنیا ہے مینوں اپنے کولوں پینی پینی خوشبو آن لگ پئی ہے، مینوں اپنے بدن وچوں خوشبوئاں آن لگ پئیاں، اپنے گھر وچوں خوشبوئاں آن لگ پئیاں، اپنے کپڑیاں وچوں خوشبوئاں آن لگ پئیاں۔ گھر دے پوچھدے نہیں آمینہ اے عطر کیڑا لانی ہے، اے طیب کیڑی لانی ہے، اے خوشبو کیڑی لانی ہے؟ تیرے کولوں انیاں خوشبوئاں آوندیاں نے۔ فرماندیاں نے لیا کے دین والا تے کوئی نہیں، جدوں دی اس کیفیت نال میں حاملہ ہوئی ہاں، اس کیفیت نال دوچار ہوئی ہاں، جدوں دا نور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امین بنی ہاں، ادوں تو لے کے ہن تک مینوں اپنے کولوں خوشبوئیں آوندیاں نے۔ فرماندیاں نے میں اپنی آڈنا گوانڈنا اپنی سہیلیاں پڑوسناں دے نال کر دے کوائیں جڑے گئے انہاں نوں پتہ ہے مکہ مکرمہ دی حاضری جنہاں دتی انہاں نوں پتہ ہے ان دے نشانات مٹا دتے گئے اپنی سہیلیاں دے نال اپنی پڑوسناں دے نال۔ فرماندیاں نے میں پانی کنویں تو لین جانی ہاں، او رسی بندیاں نے ڈول دے نال، پھر ڈول کنویں دے اندر لٹکاندیاں نے، پھر باہر کردیاں نے، پھر وہ پانی گھڑے چ پاندیاں نے، پھر لے کے واپس جاندیاں نے۔ فرماندیاں نے میرے نال ایک کیفیت نہیں بندی جدوں مینوں لسی بنن دی لوڑ نہیں پیندی، ڈھول لٹکان دی لوڑ نہیں پیندی، وہ ساریاں سہیلیاں جدوں بھر لیندیاں نے پھر واپس جان لگدیاں نے۔ پھر میں جدوں کنویں دے کول آؤندی ہاں پانی آپ ہی کنویں دے کنارے تے آ جاتا ہے۔ یہ آن والا انہیاں شانہ نہ لاؤندا ہے دیا۔ فرماندیاں نے مینوں رسی لٹکان دی لوڑ نہیں، مینوں ڈول سٹن دی لوڑ نہیں، آپ ہی پانی اتے آ جاتا ہے۔ اماں جی فرماندیاں نے ویلا گزرتا گیا، ماں بننے والی ہے، امام المرسلین دی ماں بننے والی ہے، آخر الزمان نبی دی ماں بننے والی ہے، ختم نبوت دا تاج سجا کے جڑا آ رہا ہے وہ دی ماں بننے والی ہے۔ فرماندیاں نے مینوں چا چڑھ گیا ہے، مینوں انیاں خوشیاں نصیب ہو رہی ہیں۔ فرماندیاں نے آخری رات جس ویلے میلاد دی آئی ہے میں بالکل میلاد تے پہنچنا چاہنا، جدوں فرماندیاں نے آخری رات بالکل میلاد والی آ گئی، فرماندیاں نے میری اکھاں کو رب نے سارے پردے اٹھا دیتے نے۔ میں سوچ رہی ہوں میرے گلتائی دا انتظام کوئی نہیں جڑی میرے نال کوپریٹ کرے، جڑی میرے نال دامن کرے۔ فرماندیاں نے میں سوچی پئی ہاں، اچانک میرے کمرے دا دروازہ یا پہ کھل گیا ہے، ایک آن والی بی بی اندر آئی ہے، پھر دوجی اندر آئی ہے، پھر تیجی اندر آئی ہے، پھر چوتھی اندر آئی ہے۔ ایک آئی آگے میرا سر دبان لگ گئی، دوجی آئی میرے کندھے دبان لگ گئی، تیجی آئی میری کمر دبان لگ گئی، چوتھی آئی میرے پیر دے لتاں دبان لگ گئی۔ میں پوچھیا نہیں آن والی ہو کہ تسی کیڑے کام آئے ہو، تواڈے آن دا مقصد کی ہے، تواڈے آن دا پرپس کی ہے، کیڑے کام واسطے آئے ہو؟ جڑی اماں جی پہلے آئیاں فرمان لگیاں نہیں آمینہ نہیں میں تیری جڑی آن والی پہلے آئیاں میں تیری اماں حوا آ گئیاں، جڑی دجے نمبر تے آئیاں نے فرعون دی بی بی جناب آسیہ آ گئیاں نے، جڑیاں تیجے نمبر تے آئیاں نے ابراہیم علیہ السلام دی زوجہ حضرت سارہ آ گئیاں نے، جڑیاں چوتھے نمبر تے آئیاں نے عیسیٰ علیہ السلام دی امی حضرت سیدہ مریم آ گئیاں نے رضی اللہ تعالی عنہن اجمعین۔ حضرت آمنہ پوچھن لگیاں نہیں آن والی ہو تواڈے کیڑے کم واسطے آئے ہو؟ اماں حوا جواب دین لگیاں، فرمایا اے آمنہ فکر نہ کر، آمنہ دل چھوٹا نہ کر، آمنہ گھبرانا، اسی مائیاں بن کے نہیں آیاں، اسی تیرے لال دیاں دائیاں بن کے آ گئیاں۔ آمنہ فکر نہ کر،
اسی مائیاں بن کے نہیں آیا اسی تیرے لال دیاں دائیاں بن کے آ گئیاں اما آمنہ فرما دیاں نے میری آنکھاں کو حجاب اٹھ گئے میں دیکھیا کیے رب نے 3 چنڈے لوائے نے میں 3 چنڈے لہر علامن پھر مغرب ایک جنڈا میں مغرب وچ ویکھیا ہے علامن علی ظہر الکعبہ دے ایک جنڈا میں کعبے دی چھت تے لگا ویکھیا ہے اما جی فرمانیاں نے اے ویکھ لو رب نے جنڈے ملا دے محبوب دی آمد تے لوا دتے ہوئے نے اور رب نے اپنے مکان اپنے گھر دی چھت تے بھی لوا کے دسیا ہے اے کائنات والیو جدوں یار دی آمد ہوے جدوں دلدار دی آمد ہوئے جدوں میرے محبوب دی آمد ہوئے میری سنت پوری کر کے اپنے مکانہ دے جنڈے لوایا کرو محبوب دی آمد دے چرچے کریا کرو گلی گلی چرچے کریا کرو یہ جنڈے رب نے یا رب العالمین یہ مشرق وچ ایڈا دور میلاد دا جنڈا کیوں لوائے مغرب وچ اینا دور میلاد دا جنڈا کیوں لوائے فرمایا میں رب میں اپنی شیان شان اہتمام کرنا وا پیا تسی میرے بندے ہو تسی اپنی شیان شان کریا کرو تواڈے لگے جنڈے کوئی نہ کوئی لا چھڑے گا پر میرے لگے تے کسے لانے ہی نہیں میں اس واسطے جنڈے بڑے دور دور لوا دیتے نے رب العالمین نے قابط آمنہ فرما دیا نے پھر میں گھور شہ بیکھیے میں چٹے رنگ دیاں چڑیاں بیکھیاں نے چھیڑیاں جنہاں نے پر یقوت دے نے چنجاں سبرجدیاں نے وہ چون چون دی بولی بول رہیاں نے محبوب دی آمد دے چون چون دی بولی بول رہیاں نے کوئی پتہ نہیں ہو کی آندیاں نے لیکن حدیث ایک دوجے مبارکہ دے دے سن پہ اور آندے کی سن چڑیاں کی آندیاں سن محمد علی ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ بڑی سونی گل کر گئے آندیاں اند فرمان نے چڑیاں ایک دوجے نو کہہ رہی ہوں گیاں نی سیو نی اجی دے وہ بدائی نی اجی آیا سجا مدنی ماہی پیر انوکھڑا آیا نبیان دا پیر چڑیاں کہہ رہی ہیں نی سیو نی او آدی آیا حق دی کرنے منادی آیا پیر انوکھڑا آیا نبیان دا آیا نبیان دا پیر آیا نبیان دا پیر آیا نبیان دا پیر پر زہری صاحب دا حصہ جڑا پڑھ لکھ کے نا آندھنے سونا ظہوری جکر کماوے میں تتڑی نو کول بلاوے میں جاواں کی ندیاں چی میں سونے کول جاواں کی ندیاں چی پیر انوکھڑا آیا نبیان دا پیر ماشاءاللہ ماشاءاللہ اللہ اکبر فرمادیاں نے میں چڑیاں بھی دیکھی چندے بھی دیکھے اور ایک شے نہ ہو دیکھے اما جی وہ تساں کی دیکھیا میلاد دے ویلے
فرماندیاں نے میں ویکھیا تارے جا رہے ہیں اجالا آ رہا ہے رات جا رہی ہے دن آ رہا ہے اندہ طلوع الفجر سپیدہ سحر نمودار ہوندہ ہے بیا ادھروں میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ملاد با سعادت ہوندی ہے بھئی اممہ جی پھر ملاد ویلے تساں کی ویکھیا فرمایا میں ویکھیا ہے خارجہ منی نور نور دا ظہور ہوئے